الرجيم بسم الله الرحمن الرحيم قال جعفر بن الصادق عليه السلام من بكى على الحسين عليه السلام او ابكى او تبكى وجبت له الجنه صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علی علیہ السلام دی عظمت تے بلند تر صلوات سب تو پہلے تمام مومنین دا اس مقدس مقام تے ٹرایا بانیان مجلس میرے بھائی امانت بھائی ذاکر حسین ناصر حسین علی درویش دی فرشے دا وچھائی تمام ذاکرین دا پڑھیا میں حقیر عاجز گنہگار دی تھوڑی جی نوکری امام زمانہ علیہ السلام دی بارگاہ ہیچ عبادت شمار ہوئے جتنے مومن بیمار ہن صدقہ بیمار کربلا دا مالک انہاں نوں صحت کامل اجلا عطا فرمائے دعا کرو میرا بھانجا بیمار کربلا دا صدقے مالک او کو صحت کامل اجلا عطا فرمائے مالک کائنات بانیانو حاضرین دے رزق مال کاروبار عزت وچ اضافہ فرمائے مالک بانیان دے مرحومین دے درجات بلند فرمائے مالک بانیان و حاضرین دے شری مقاصد پورے فرمائے ساری پہلی تے آخری دعا ہے مالک ساری حقیقی وارث امام زمانہ علیہ السلام دے ظہور دے وی تاجیل فرمائے سب مولا دی زیارت دے قابل بنائے اور مولا دے انصار شمار فرمائے انہ دعاواں دی قبولیت دی خاطر باواز بلند صلوات اج چھٹے امام دی شہادت روزے میں خطبہ چھوڑ دیتا ہے مہمان سارے کافی تشریف فرما ہے مولا دے فرمان دا ترجمہ تے اون دے بعد ایک جملہ مصائب دا جس امام دی شہادت منائی بیٹھے ہو اس امام دا فرمان پڑھیا ہے مولا فرمیندن کہ من بکا علی الحسین علیہ السلام او ابکا او تباکا واجبت لہ الجنہ کہ جیڑا بندہ میرے ڈاڈے حسین دے کام وچ رووے یا کہہ کو رواوے یا رومن دی شکل چا بناوے صادق امام پیا فرمائے دے واجبت لہ الجنہ ان دے اوتے جنت واجب ہے توجہ تو ہے نا ان دے اوتے جنت واجب ہے پوچھا گیا معصوم امام تو مولا بندہ کتنا رووے تے جنت واجب ہے توجہ تو ہے نا تھوڑا اتنا بولے سو جیڑا تسا کام میں حسین چرون دے ہو تھوڑے اس رومن دا مقام کیا ہے تھوڑے اس آنسو دی قیمت کیا ہے پوچھا گئے مولا بندہ کتنا رووے تے جنت واجب ہے معصوم امام نے فرمائے کہ ایو کچھ رو پووے جو مچھر دا پر پوس پووے توجہ ہے مچھر دا پار پوس پووے جنت واجب ہے اس ویلے سائل قدمہ تے ہاتھ لا کے دے مولا مولا جنت اے بھی سستی معصوم امام فرمائے جنت سستی نہیں اے آنسو بڑا مہنگا ہے جنت سستی نہیں اے آنسو بڑا مہنگا ہے اس چھیویں امام دا پترے نہ جیندا موسیٰ کاظمیں زہر ملی ہوئی ہے قریشی صاحب پنجی رجب دی رات ہے زندان دے دروگے تو دیکھ کے فرمین دروگا دروازہ کھول اللہ حکم میں نو کرا دروگا دروازہ کھول دروگا دے قیدی کن میں نے سیدہ دے میں گھر وینا ادے ہیں قیدی تیرے کوئی گھر ہے اللہ اکبر ہیں قیدی تیرے کوئی گھر ہے سیدہ دے میں لاؤ گھرے جتا تطہیر تواف کریں دیئے ملائک سجدہ لین دین ادھے قیدی کیوں میں نے سیدہ دے دیاں تے پتران کو ملن میں نا ادھے ہیں قیدی تیری بھی کوئی اولاد ہے سیدہ دے میرے وطن تے انی پترین تے اٹھارہ دیئے ادھر ہوگا تانہ دے کے ادھے منے نا دیاں پردادار حسنی پوتر چنگے نانی جو ملاقات تے نہیں آئے سیدہ دے گلے دے وطن تو بارہ ٹورن نہ میں تائیں جیندے پہنچن نہ ماں تک وال کے گئن میرے جیندے پوتر دیوارہ چے سمائے گئن اللہ اکبر اے دیکھ کیا دے قیدی میں مجبوراں نگہبانہ دا پا رہے
ताले लगे हुए, मैं दरवाजा ना खोल सकता। मेरे मौला फरमाते हैं मैं कोई थोड़ा कैदी हाँ। मौला फरमाते हैं असा मामूरे मिन अल्लाह हैं, असा अल्लाह दे अमर दे पाबंद हैं। इधर वगा रिवायत करें दे मेरे इमाम नारे तकबीर बुलंद की थे अल्लाह अकबर अजा अल्लाह अकबर दिरे नहीं मुकी जंजीर ले गए मेरा इमाम नजरा तो गए बोया इजाजे इमामत नाल मेरा सतवा इमाम मदीने अपने घर आए चाचा जवार जना घर आया मेरे मौला फरमाते हैं अच्छा मेरिया धीआं नूं जगा आखरी जुमला ते मेंबर भाइयां दे हवाले उस वेले मेरी सैन अकल मार का दिए जागो बाबा मिलन आया ने ओ शरीफा जन बाबे दे मिलन दा नाम आए जिवें अठारह धीआं कतारवार मिट्टी ते सुतियां पईआं ऐन जल्दी नाल उठियां कई बाबे दे हाथ चुम दिए है।